اذان دے کلمات بڑی شان والے تے جدوں کوئی شان دی عظمت والا گھر دے اندر اذان پڑھے گا اور زیادہ تو جس نے جنگ دے نال چاندی وطن کر کے حضرت حسین دی برکت نال سانوں انعام ملا امت دے بچیاں نوں اے انعام ملا حضرت حسین آقا علیہ السلام دے نواسیاں دی برکت فرمایا جڑا جنگ دے باڑاں دے چاندی وطن کر کے صدقہ کرسی بچے دے دودھ پین دا جڑا زمانہ او دے بچہ سوکڑا ہو گیا بچے نوں بخار ہو گیا بچے نوں فلاں ہو گیا میرے آقا فرماندے جڑا اے عمل کر لے دودھ پین دے زمانے دے اندر بچے نوں کوئی تکلیف نہیں ہوئی کوئی تکلیف نہیں ہوئی جڑا چاندی ہم فرمایا سرکار سے نام رکھنا دے تو حضرت حسین سے دا عقیقہ کرنا بچے واسطے دو جانور فرمایا دو جانور حضرت علی رضی اللہ تعالی عنہ نے ساڈے کول سارے کیا کرے فرمایا کہ تساں کرو تو حسین دوسرے کو میں کروں حضور پاک علیہ السلام نے نام حضرت حسین 7 سال تک حضرت حسین پاک علیہ السلام دے کندھے اور گود دے اندر کھیلتے اور حضور پاک علیہ السلام حضور پاک علیہ السلام دی گود حضور پاک علیہ السلام نے بھائی صاحب نے فرمائش کی میرا مرضی ہے کہ فضائل دے نال فضائل بھی مسائل بھی جو انہاں دی شان دے نال ساری سب چیزاں ملیاں نے ہاں جی تو اسی سنتے تے رہنے نا میدان کربلا دے چلو جڑے تو سننے نے سنا الحمدللہ جنہاں نہیں پتہ نہیں تفصیل ہے اس منظر کا پتہ چل جائے ہاں جی پتہ لگ جائے کہ اصل مسئلہ حضور پاک علیہ السلام مسجد نبوی دے اندر نماز پڑھایا کرتے سن تو دونوں یہ شہزادے جامع تے 5 گھنٹے لا سکتے حضور پاک علیہ السلام دے نواسے حضور نماز پڑھانا حضور عمر مبارک تے تشریف فرما ہونا تو دونوں شہزادے پہلے حضرت علی دے گھر دور آئی مسجد نبوی ایک صحابی دے مکان کو سر مدینہ حضرت علی نے حضرت فاطمہ نے ڈیمانڈ کی کہ ابو جی میرا تھوڑے نال گھر ہونا ہے تو انہیں کہا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ٹھیک ہے میرا مکان حاضر ہے انہوں نے پھر حضور پاک علیہ السلام دے گھر دے نال حضور جدوں مسجد تشریف لے اوندے نے نانا جی تشریف لے آئے مسجد دے نانا جی مسجد تشریف فرمانے دونوں مسجد وچ آ جائے حسن تو حسین مسجد میں آ جائے کرتے تھے حضور پاک اگر نماز پڑھ رہے ہوتے ہیں تو دونوں بھائی کو سجدے ہو جانا ایک کھبے ہو جانا حضور پاک علیہ السلام دی نماز وچ کھیلا کرتے حضور قیام کیا تا چھڑ دے حضور سجدے تے ہو جائے تے کمر تے چڑھ کے بیٹھ جاندے حضور پاک علیہ السلام اگر ممبر تے تشریف فرما دے حضور دیکھتے کہ مسجد وچ آ گئے حضور ممبر مبارک تو اٹھ کے سیر تشریف لے آنا اور اپنے نواسیاں نوں چک لینا چک کے لیا کے مبارک کے مالا کے بتانا لڑ دعا کرنا یا اللہ اے میرے محبوب ہے میرے پیارے یا اللہ میرے محبوب میرے پیارے میں اللہ کے رسول نال پیار کرنا میرے اللہ کے نبی نال پیار فرما یا اللہ تو انہاں نال پیار فرما اور جڑے انہاں نال پیار کرن یا اللہ انہاں نوں بھی اپنا محبوب بنا جڑے انہاں نال پیار کرن یا اللہ تو انہاں نوں اپنا محبوب بنا میرے پاک علیہ السلام فرماتے ہیں کہ میرے نواسے لوگ گناہ دی انکم لمن رحان اللہ میں اللہ کے رسول واسطے میرے اللہ نے میرے نواسے کو خوشبو بنایا حضور پاک علیہ السلام دی گود مبارک کھیڈن والے سخت سر حضور پاک علیہ السلام کی بہت ساری حدیثاں انہوں نے حفظ کی یاد حفظ قرآن بھی اور حدیث حضور پاک علیہ السلام دے سال مبارک حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ 55 سال کتنی بھائی 55 سال سن 61 دے اندر میدان کربلا دا واقعہ سن 61 حضور پاک علیہ السلام دی مدینہ پاک دی آمد سن 61 دے اندر
حضرت حسین دور سیگا یزید دا دور حکومت آپ پتہ چلا کہ یزید دی حکومت یزید دی حکومت میرے نانا رسول کی شریعت کے خلاف یعنی اسلامی حکومت اسلام کے خلاف اس نے کہا کہ میں اتنا جہاد کرنا ہے کہ میں سادات سید بندے ہون تو پھر میرے نانے دا دین جڑا او گھٹے یا مٹے میرے نانے دا دین گھٹے یا مٹے یہ نہیں ہو سکتا میں یزید دے نال جہاد کوفیہ نے خط لکھے کہ تسا آؤ کوفے اسی یزید دی بغاوت کریں گے یزید دی بغاوت کریں گے تواڈے حق تے بیعت کریں گے تانوں وقت دا خلیفہ امام بادشاہ تسا آ جاؤ کوفے انہاں نے قاصد کی گلے تے خط بھی بھیجے ایک نہیں دو نہیں چار نہیں 18,000 خط دے قاصد انہوں نے اپنے نام بھی لکھے فلان آپ نے فرمایا کہ چلو مسلم بن عقیل رضی اللہ تعالی چچا بھائی انہوں نے بھیجا کہ یہ پتہ کرو تسلی کرو کہ منافق نہیں دغے باز دھوکے باز انہاں دی دلی محبت ہے یا منافقت واجب حضرت مسلم بن عقیل نے بھیجا حضرت مسلم بن عقیل جدوں گئے تو تے والا نے میرا دل کردا کہ ختم پڑھنا تھوڑی توجہ ہو قبلہ قبلہ جی پورا سبحان اللہ علی دے منبر دے جا یہ اسی نے وچ چھڈن نہیں